کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے گج گیا کو سبحان اللہ جڑا نبی پاک دا نوکر دھیان کرے ذرا میرے وال جڑے پاس کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا ہاتھ چوکیا کو سبحان اللہ مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جڑے پاسے نظر میں پاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا جڑے لفظ تے نظر میں پاواں چرچے تیرے نے سونیا تیرے نے بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا کعبے نوان سجایا میرے محمد نے دکھیانو گل نہ لایا میرے محمد نے شجرہ سلام کیتے نے جانور چل کے کلام کیتے نے روڑا نو کلمہ پڑھایا میرے محمد نے بسم اللہ میٹھا مدنی انہوں سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ میٹھا مدنی انہوں سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی
سونا عتیقے میٹھا مدنی سونا عتیقے سیدہ رفیق ابو بکر صدیق سیدہ رفیق ابو بکر صدیق بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سونے کتابیں میٹھا مدنی سونے کتابیں تو جا خلیفہ عمر خطاب بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سونے شانے میٹھا مدنی سونے شانے سیدہ دورہ دماد حضرت عثمان سیدہ دورہ دماد حضرت عثمان بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی اجے تک تسی سارے نہیں بولے پر ہن میں جڑا جملہ پڑھ لگا مسجد علی چ آن والے ہو میں ویکھنا ہے کیڑا نبی پاک دا غلام ہے کیڑا علی پاک دا غلام بیٹھا ہے ذرا تڑپیا تے پتہ لگ جائے حضرت علی تے مانی بیٹھے نے دھیان کریا جڑا مجمع چ بہار آوے بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سونا سخیے میٹھا مدنی سونا سخیے رب دا شیر مولا علی رب دا شیر سونا علی بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین مرشد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گو ہاں اللہ پاک تھوڑا سبنا دانا بیٹھنا علماء کرام دا تشریف لیانا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور جن احباب نے آج اس خوبصورت پروگرام کا اہتمام کیتا ہے اللہ پاک تمام نوجوان بھائیاں دی محنت محبت کاوش اس مسجد کی انتظامیہ خطیب و امام صاحب سامعین نمازی حضرات اللہ سبنا کی محنت کو قبول کر کے باعث برکت اور باعث نجات بنا دے میرے ذمہ عنوان لگایا ہے غریبوں سے محبت انشاءاللہ بڑے اختصار نال میں کچھ باتاں کہنی چاہنا دعا کرو اللہ حق سچ بیان کر کے تھوڑے سمیت عمل دی توفیق عطا فرمائے
جس دور جو اساں گزر رہے ہیں، اس دور دا دعوے دار مسلمان اپنے آپ کو کہن والا مسلم دین اسلام قرآن حدیث و سنت توحید نو بلا کے دن رات صرف دنیا دی دولت دے پیچھے نٹھیا پھردا ہے۔ مال ہونا چاہیے، پیسہ ہونا چاہیے، حلال دا آوے، حرام دا آوے، رشوت دا آوے، دھوکے دا آوے، فراڈ دا آوے، بس پیسہ ہونا چاہیے۔ کیونکہ ساڈا یہ ذہن بن گیا اگر دنیا دی دولت وافر ہے تو پھر اسی کامیاب ہاں، جے نہیں ہے تو اسی ناکام ہاں۔ والدین اپنے بچیاں دی تربیت انج دی کر رہے ہیں اج دے دور دے اندر کہ پتر وڈیا ہو کے اور کچھ لبے تے پاویں نہ لبے، پیسہ کمانا ہے صرف تساں، کیونکہ تسی کامیاب بھی ہو۔ والدین اپنے پتر کو ڈاکٹر بناندے نے اس واسطے نہیں کہ کسی دا پلا ہو جائے، اس واسطے کہ ٹوکے پھیرنے نے تے پیسہ لے ہونے۔ انجینئر بناندے نے، پروفیسر بناندے نے، جو بھی مشن ہوئے ذہن سازی اسی بچیاں دیئے وہی کرنے اب کہ پتر پیسہ کمانا جے تے تاں کچھ بننا تساں، تاں تسی کامیاب ہو۔ اسی آن والی نسل دی تربیت دی پیسے دی بنیاد تے کرنے۔ اور پھر جدے کل دنیا دی دولت ہے وے جڑا کو کسی لیول تے پہنچ جاندہ ہے، بھائی وہ دی آکڑ ایمان نہیں، وہ دی نخر ایمان نہیں، وہ دا تکبر ایمان نہیں، وہ اپنے تو نیچے ویندہ ہی نہ کسی ماڑے وال ویندہ ہے، نہ کسی غریب وال ویندہ ہے، نہ کسی مسکین وال ویندہ ہے، نہ کسی یتیم وال ویندہ ہے، نہ کسی فقیر وال ویندہ ہے، کیونکہ ویکھنا اپنی توہین سمجھتا ہے۔ اے ہوئی حال دور جاہلیت دے اندر سی۔ اس دور دے اندر لوگ شرک و بدعت دی دل دل دے اندر جتھے پھسے سن، اتھے جڑا تگڑا بندہ ہوندا سی دنیا دا مال جدے کول ہوندا سی وہ اپنے آپ کو خدا سمجھدا سی۔ ماڑے بندے تے جناب ظلم کرنا اس دور دے اندر، توجہ بھائی، ستم کرنا اور جناب کسی کو مزدوریاں کرا کے انہوں دب کے مار کے تے دڑا دینا، ماڑے دے مال تے قبضہ کر لینا، غلام بنا لینا، یتیماں نو غلام بنانا، بچیاں نو لونڈیاں بنانا، جانوراں دی طرح سلوک کرنا۔ جس طرح جیسی نہیں پیسے دی وجہ تو اونچ نیچ رکھ دے، جدے کل دولت ہوئے انہوں سلام کرنے ہو، جدے کل دولت ہوئے انہیں گھر بھی لگے جانے ہو، ماڑا پاوے رشتہ دار ہوئے یا سکا ویر ہوئے او دن سلام لینا بھی اپنی توہین سمجھ لیں۔ اس دور دے اندر بھی یہ ہوئی حال سی، لوگ پیسے خاندان یہ بڑا فرق کرتے سن، لوگ حالات بدلے، عرب دی سرزمین تے اسلام دا سورج چمکیا، غریباں دے ہمدرد، دکھیاں دے ہمدرد، خاتم الانبیاء حبیب خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک اس کائنات دے اندر تشریف لے آئے۔ حضور نے آ کے اعلان فرمایا، لوگو اسلام دی نظر دے اندر کوئی اونچ نیچ نہیں، کوئی کالا گورا فرق کوئی نہیں، کوئی عربی اجمی فرق کوئی نہیں، کوئی جناب امیر غریب فرق کوئی نہیں۔ فرمایا اسلام دی نگاہ دے اندر اللہ پاک نے اس صف دے اندر تمام نو برابر کھڑیاں کر دیتا ہے۔ کیا اسلام دے اندر وہ بندہ عزت والا ہے جدے کول دنیا دی دولت،
اسلام دی نظر دے اندر عزت والا کون ہے؟ اللہ پاک دے نزدیک مقام والا کون ہے؟ او بندہ مقام والا ہے جدے کل اسلام، قرآن، حدیث، عمل اور تقوی دی دولت موجود ہے۔ او بندہ عزت تے شان والا ہے اللہ پاک دے نزدیک۔ آئیے ذرا توجہ کیجئے، اتاریے غرور دی چادر۔ اگر اللہ نے دیتا ہے تو اتاریے تکبر دی چادر۔ کل میر جاؤ مانے اندر، اللہ اور دے گا۔ مدد کرو مانے بندے دی، مشکل وقت ایک دوسرے دے کام آؤ۔ اسلام دی ایک دعوت ہے، احساس دی دعوت، اخوت دی دعوت، محبت دی دعوت، مشکل وقت ایک دوسرے دے ساتھ دی دعوت، ہمدردی دی دعوت اسلام نے دیتی۔ کس انداز نہ دیتی ہے؟ نبی پاک نے کیویں دیتی ہے؟ اپنے عمل کو ثابت کیتا ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، بڑے اختصار نال چند باتاں سنیے ذرا اور پھر آپ دعا کریے۔ توجہ کرنا ذرا۔ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ آخر تے جرا زیادہ رولا ہے کٹا کے ادھا منہ تھوڑا جا میرے وال کرو، باقی ٹھیک ہے، آواز تھوڑی جی اور میں کھول دیوں۔ توجہ بھائی، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوتا جاواں۔ میں اپنے ہر بیان تے دداتے بڑی محبت نال اور بڑے پیار نال اور بڑی الفت نال ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا۔ میرا جی کرتا ہے میں آج دوانوں بھی دعوت دے جاواں۔ جاننے سونیا آج اسی اپنے آپنوں کہتے تھے مسلمانہ، لیکن ہر کام دی اندر مرضی اپنی کرنے ہر کام دی اندر من مانی اپنیاں کرنے اسلام تو دور ہو گئے، قرآن تو دور ہو گئے، حدیث تو دور ہو گئے، سنت تو دور ہو گئے، توجہ نبی پاک دے فرامین تو دور ہو گئے۔ سونیا میں ہوئی دعوت دینی جانا، کسے مسلک دا، کسے برادری دا، کسے تنظیم دا، کوئی بھی میرا ویر آیا ہے یا جناب اگر تو غیر مسلک میرے پیغام نو سن رہے ہے تے میں اس نو ہی محبت نال دعوت دیاں گا۔ سونیا اسلام دے نیڑے آ جاؤ، قرآن دے نیڑے آ جاؤ، حدیث دے نیڑے آ جاؤ، سنت دے نیڑے آ جاؤ، لڑ لگ جاؤ، قرآن دے لگ جاؤ، محبتاں پالو، قرآن نال پالو، قرآن پڑھیا کر، محبت نال پڑھیا کر، دل لگا کے پڑھیا کر، اپنی اولاد نو قرآن والی دولت جمع کرم دی تلقین کریا کر، اپنی بیٹی نو قرآن دا تحفہ دیا کر، اپنے بیٹے نو قرآن والی دولت دا تحفہ دیا کر، حدیث والی دولت دا تحفہ دیا کر، سنت والی چمک دا تحفہ دیا کر۔ دھیان کرنا گرا جاننے جڑے ویلے قرآن پڑھے گا تیرے دل چے بہاراں لگ جان گیا،
جڑے ویلے قرآن پڑھے گا اللہ پاک تیرے دل دے اندر تیری زندگی دے اندر رنگ لا دے گا جڑے ویلے قرآن پڑھے گا اللہ پاک تینوں شانہ دے گا تینوں مقام دے گا تینوں درجے دے گا تیرے تے رحمت کرے گا تیرے تے برکت دا نزول کرے گا قرآن پڑھیا کر قرآن پڑھے گا تیرے دل چ احساس آئے گا قرآن پڑھے گا تیرے دل چ ہمدردیاں پیدا ہون گیاں قرآن پڑھے گا تیرے دل چ رحم آئے گا قرآن پڑھے گا تیرے دل چ تقوی آئے گا پڑھیا کر قرآن پڑھیا کر ذرا اور چکھیا کر اس لذت نو چکھیا کر سنیے نا قرآن پاک سنیے ذرا محبت نال سنیے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا قرآن کا ایک اور مقام سنیے ذرا کتنے فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامى والمساکین وابن السبیل ایک اور مقام سنیے جھومیے قرآن دے جھومیے ذرا چکھیے لذت چکھیے قرآن دی چکھیے ذرا فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی فأما اليتیم فلا تقہر وأما السائل فلا تنہر وأما السائل فلا تنہر جاننے اے محبت بکھیر دے پیار رحمان دا قرآن بکھیر دے پیار سونیا میرا معاشرہ کی ویدہ بن گیا ہے آج دے دور دے اندر اسی کسی ماڑے نال تعلق رکھنے نہیں چاہتے کسی غریب نال اسی ناتا جوڑنے نہیں چاہتے کسی غریب نال اسی رشتہ بنانا نہیں چاہتے کسی جناب والا ماڑے نو اسی سلام کرنے نہیں چاہتے ماڑے بندے نال جناب والا اسی بیٹھنے نہیں چاہتے ماڑے بندے نال جناب اسی بیٹھ کے کھانا پینے نہیں چاہتے کیونکہ ساڑی توہین ہو جاتی ہے آج دے جناب والا دور دے اندر کو امیر بندہ کو تگڑا بندہ فوت ہو جائے دھیان کرو فیصلہ بادی ہو کو ماڑا بندہ فوت ہو جائے نا انہیں جنازے تے نظر کوئی نہیں آتا انہیں جنازے تے ٹامے ٹامے بندے دس دے دے اور جناب اگر کو تگڑا بندہ فوت ہو جائے انہیں جنازے تے رش بڑا ہوتا ہے انہیں جنازے تے بڑے بڑے پہنچ جاتے ہیں یار فرق کر رہے ہیں اسی فرق کر رہے ہیں سونے اور اے فرق کیوں ہے کیونکہ ساڑھے جذبات بدل گئے کیونکہ ساڑھے ذوق بدل گئے کیونکہ ساڑھے شوق بدل گئے کیونکہ ساڑھا ذہن بدل گئے کیونکہ اسی سمجھنے دولتاں والیاں نلساں تعلق بنانے اور اسی سمجھنے اسی جناب گھٹیاں کارا والیاں نل اپنا ناتا بنانا ہے اور سونے اسی سمجھنے جن دولت ہے تے تائی اسی کامیاب جن دولت کوئی نہیں تے اسی ناکام میں تینو دساں کامیاب کونے کامیابیاں والا کونے کیا جدے کل دولت ہے کیا ہوئی بندہ کامیاب ہے اگر دولتاں والے کامیاب نے تے پھر بغیر دولتاں تو تے بندے ناکام ہو گئے
انہاں دے تے پلے کچھ نہیں رہ جاتا. دھیان کرنا ذرا. میں تینوں اس کائنات دے اندر دو قسم دے لوگ وکھاواں اور دو قسم دیاں جماعتاں وکھاواں. ایک جماعت او وکھاواں اس کائنات دے اندر کتے فرعون آیا ہے, کتے نمرود آیا ہے, کتے حمان آیا ہے, کتے قارون آیا ہے, اور انہاں کول دولتاں بھی بڑیاں اور انہاں کول خزانے بھی بڑے, انہاں کول دنیا دی زیب و زینت بھی بڑی ہے, انہاں کول جناب والا بڑا بڑا مال تے بڑے بڑے عہدیاں دے مالک سن. یہ جناب اپنے آپ تے بڑا تکبر کرنے والے, اور اپنے آپ تے بڑا غرور کرنے والے, اور اپنے آپ تے بڑا مان کرنے والے. پر جان دھیان کر میرے وال ویکھ جوانا, اور جان دنیا تو گئے تے خالی ہاتھ لے کے گئے نے, اور دنیا تو گئے نے سونیا اور ناکامیاں لے کے گئے نے, اور میرے رحمان دیاں لعنتاں کھڈ کے گئے نے, اللہ پاک دیاں ناراضگیاں لے کے گئے نے سونیا. اس دنیا تو گئے امیری ہونے دے باوجود غریبی دے اندر گئے تے ناکام ہو کے گئے نے سونیا. اور دوسرے پاس ایک دولت ہونے دے باوجود ناکام ہو کے گئے نے. دوسرے پاس میں تینوں ایک جماعت وکھاواں اور کائنات دی کامیاب ترین جماعت وکھاواں, اور جنہ کدی دولت نال پیار پایا ہی کوئی نہیں, اور کدی دولت نو کدے کچھ سمجھے ہی کوئی نہیں, اور دولت کی شے ہے, دولت نو کدی کب نہیں سمجھیا. اگر دولت ہے بھی تے انہاں میرے پیغمبر دی قدماں تو قربان کر دیتی ہے, اسلام تو مار دیتی ہے, اور دولت نو کدے کچھ نہیں سمجھیا. اور جان دے کتے اس کائنات دے اندر میرے پیغمبر تے یارے غار حضرت صدیق آئے, کتے جناب فاروق آئے, کتے جناب عثمان آئے, کتے جناب حیدر کرار آئے. اے میرے پیغمبر تے صحابہ اور سونیا انہاں کدی دنیا دی دولت نال پیار نہیں کیتا. اسی تیاں دولتاں جمع کرن لگے ہاں, دنیا دی زیب و زینت نو جمع کرن لگے ہاں, پر جان انہاں میرے پیغمبر دے نوکراں نے اور جمع کیتا ہے, اور دنیا دی دولت نو جمع نہیں کیتا, اور انہاں نے جمع کیتا ہے تے جناب رحمان دی رضا نو جمع فرمایا ہے, اور انہاں نے جمع کیتا ہے اسلام دی دولت نو جمع کیتا ہے, انہاں نے جمع کیتا ہے حدیث و سنت توحید قرآن والی دولت نو جمع کیتا ہے, اور انہاں نے جمع کیتا ہے تے میرے پیغمبر دی محبت نو جمع فرمایا ہے, اس دولت نو جمع فرمایا ہے. تے کامیابیاں کیویں ملیاں نے, یہ جمع کر گئے توحید والیاں دولتاں جمع کر گئے. پر جاننا اور دنیا دے اندر چلتے پھرتے نے, مکے دے گلیاں بازاراں دے اندر, مدینے دے گلیاں بازاراں دے اندر, اور چلتے پھرتے نے. اللہ پاک نے انہاں دی زندگی دے اندر میرے رحمان نے انہاں دے جنت دے محلہ دا اعلان کر چھڈیا ہے. اور کامیابی تے ایدہ نام نا, اینو کامیابی کیا جاندہ ہے. اور بندہ زندہ ہوئے دنیا چے ہوئے تے آسمان تو رضا دا اعلان ہو جائے, آسمان تو جنت دیاں ٹکٹاں آ جان. اور اینو کامیابیاں کیا جاندہ ہے سونیا, اس واسطے پتہ لگا. اور کامیابی دولت نال نہیں, کامیابی دنیا دے مال نو جمع کرنا نہیں, اور کامیابی تے اسلام توحید قرآن تے تقوی تے عمل والی دولت نال کامیابی ہے. اور سونے او کائنات دا ناکام ترین بندہ ہے, اور جدے کل دنیا دی دولت دے ہے پر اسلام دی دولت کوئی نہیں, میرے پیغمبر دی نسبت والی دولت کوئی نہیں. او کائنات دا ناکام
ترین بندہ کائنات دا کامیاب ترین بندہ ہوئے دولت ہوئے تے پاوے نہ ہوئے دنیا دا مال ہوئے تے پاوے نہ ہوئے مربع زمینہ تے جائیداد فیکٹریاں کارخانے محل اے پاوے ہون تے پاوے نہ ہون پر او دے کول اسلام دی دولت ہوئے او کائنات دا کامیاب ترین بندہ ہے اور کائنات دا کامران ترین بندہ ہے آنا ذرا دھیان کرے اپنے ذہن نو بدل لے سونیا اپنے ذہن چے بٹھا لے اسلام دی دولت نو بٹھا لے اور پیار پا لے قرآن دی دولت نال پا لے اور غریباں نال پیار کریا کر مسکیناں نال پیار کریا کر یتیماں نال پیار کریا کر سونیا انہاں دی مدد کریا کر قدم قدم تینا دا ساتھ دیا کر سونیا آئیے میں تیک گل کرنی چاہوں آج میرا تیرا ذہن بن گئے ساڈا تعلق ہونا چاہیے اسی بویے تے کھلویے امیران نال اسی ڈیریاں تے بویے ایم پی تے ایم ایل اے نال ساڈا تعلق ہوئے وزیراں تے نال ماڑے بندے دے فنکشن تے جانا پسند نہیں کرتے ماڑے بندے دے گھر جانا پسند نہیں کرتے ماڑے بندے دی شادی تے جانا پسند نہیں کرتے جے ماڑے بندے دے گھر چے ٹر جائیے ساڈا نک ہی نہیں رہندا ساڈے نک جو کوئی نہیں جاندی او دے برتن چ اسی پانی پینا پسند نہیں کرتے او دے گھر دے اندر پرا کیونکہ تکبر جو ہویا او تیرے برتناں چوں بھی بدبو آندی او دی پلیٹ تے کھانا نہیں کھاندا اے دی پلیٹ چوں بدبو آندی کیونکہ ماڑے لوگ نے کیونکہ غریب لوگ نے انہاں دے گھر کی لین جانا ہے اے تو سانو دال روٹی لب سکدی ہے اور کی لب سکدا ہے اے ساڈا ذہن بن گیا ہے آ میں تینوں حبیب کبریا دی گل سناواں میرے پیغمبر دیا محبتاں تے تڑپاں تینوں وکھاواں میرے آقا دعا کردے ہوندے سن اللہم اعنی مسکینہ اللہ جدوں تک دنیا چ رکھی غریباں مسکیناں چ رکھی اللہ میں کل قیامت نو اٹھایا جاواں غریباں تے مسکیناں چ اٹھایا جاواں اے میرے پیغمبر دیا تڑپاں آ سونیا میں تے تینوں ایک اور حدیث سنانی چاہنا میرے آقا فرمایا کردے سن او میرے صحابیوں میرے دیوانیوں میرے پروانیوں فرمایا میرے صحابیوں اگر کدی تسی مینوں لبنا چاہو تے میں ملانا اگر تلاش کرنا چاہو تے میں نہ لبا فرمایا لبنا ہوئے تے میں محمد نو غریباں دیاں محفلاں چوں لب لیا کرو غریباں دیاں مجلساں چوں لب لیا کرو محمد کریم ملن گے تے ماڑیاں دیاں محفلاں چوں لبن گے آؤ میں تے ایک بڑی مشہور روایت سنانی چاہنا او مبارکاں لے جو صبر شکر کرن والیو ہر حال چ رحمان دی رضا تے راضی رہن والے مسلمانوں اور سونیا آ میں تینوں نبی پاک دی حدیث سنانی چاہنا وا میرے آقا فرماندے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگی ہوئے گی اللہ پاک غریبانوں امیران دی نسبت 500 سال پہلے اپنی جنت دا داخلہ عطا کر دے گا او وڈیو تسی بھی سبحان اللہ کہہ لو او کو تواڈے بھی درخت جنت چ لگ جان گج کے آکو سبحان اللہ اب وڈیاں دی حالے بھی آواز کوئی تسی چپ کرو پتر ایک کری آکو سبحان اللہ فرمایا 500 سال پہلے اللہ پاک جنت دے گا کیونکہ میں نو بڑے لگتا بیٹھے گھٹ نے دھیان کریا ذرا جا کے وہ غور کرنا ذرا بڑی محبت دینا فرمایا 500 سال پہلے اللہ جنت عطا کرے گا انہاں اور جڑے ہر حال چ رب تے راضی دولت دے تے تاں وی او دا شکر دنیا دی زیب و زینت ہے
وے تاوی دا شکر تاوی آجیاں نے نہیں بھی ہے تے تاوی دا شکر تے صبر ہے انہاں لوکاں نو رب جناب والا اے رتبے عطا کرے گا اے مقام عطا کرے گا آؤ میں تنوں نبی پاک دے دیوانیاں دی محبت وکھاواں نبی پاک دے پروانیاں دی محبت وکھاواں غریباں دے نال کیویں انہاں دی مدد کردے ہوندے سن آؤ میرے حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ میرے عمر فاروق دا دور حضرت صدیق اکبر فوت ہو گئے میرے پیغمبر دے یار غار حضرت صدیق دنیا تو چلے گئے نے تے حضرت فاروق اعظم امیر المومنین بڑھ گئے تے پتہ لگا جناب صدیق فلاں غریب گھرانے نوں بھی وظیفہ دیندے سن فلاں گھر دا بھی انہاں خرچہ اٹھایا سی فلاں غریباں دے گھر چ روزانہ کھانا جاندا سی حضرت صدیق اکبر کو جایا کردے سن فلاں غریب دا کرانا انہاں دی مدد کیتا کردے سن فلاں کلی ہے او دے چ وڈیری ضعیف اماں ہے حضرت صدیق اکبر انہوں ہی جناب او دینا محبت کر دے ہوندے سن پتہ لگا میرے عمر نو ایک دن جناب والا ساتھیاں نے دسیا حضرت جناب فاروق اعظم ایک کلی دے اندر پہنچ گئے نے فاروق اعظم پہنچے نا اوتھے جناب والا جا کے ویکھیا ہے ایک وڈیری جی مائی ہے تے اکھاں تو نبی نہیں ہے حضرت فاروق گئے جا کے ساتھیاں نے دسیا کہ ابو بکر صدیق روزانہ آ کے اس اماں نو کھانا کھلاندے سن اے اماں دے کول گئے اماں نو نہیں پتا کہ میری کلی چیون والا فاروق ہے اماں نو نہیں پتا میری کلی چیون والا وقت دا حکمران ہے ادھر جناب والا حضرت فاروق انج کھانا لے کے کول پہ گئے غریب اماں تے اپنے ہاتھ نال کھانا کھلاندے نے پے اپنے ہاتھ نال کھانا کھلا رہے نے انج لقمہ توڑے ہے تے اماں نو کھلا لگے نا اجے اماں نے منہ چ لقمہ لے آئے تو اس اماں دیاں آئی نکل گئیاں رون لگ پئی ہے رو کے آندی ہے انج لگ جائے جویں نبی دا یار ابو بکر فوت ہو گیا ہے ایج لگ دے جویں صدیق اکبر فوت ہو گئے نے ایج لگ دے جان تو رخصت ہو گئے نے حضرت عمر فاروق فرماندے نے اماں تینوں کیویں پتہ لگیا ہے فرمایا کیوں کہ اے جڑے ہتھاں نال کھانا کھلایا جا رہا ہے اے حضور دے یار غار دے ہاتھ نہیں ہو سکدے اے ابو بکر دے ہاتھ نہیں ہو سکدے اے صدیق دے ہاتھ نہیں ہو سکدے اماں تو کی میں جاننی ہے او تے ہاتھ کوئی نہیں ابو بکر دے ہاتھ کوئی نہیں فرمایا تاں پتہ لگ گئے دھیان کریا جے یار اے میرے محمد کریم دے یاراں دا عمل میرے نبی پاک دے نوکراں دا اوے ایویں تے مقام نہیں پا لیا اوے ایویں تے لوکاں دے دلاں تے حکمرانیاں نہیں کردے اج وی کر رہے نے قیامت تک تے ہون والے ہیں مسلماناں دے دلاں تے حکمرانیاں کر رہے نے اوے ایویں تے رتبے نہیں نہ بال ہے اے اماں کہندی ہے وے ہون والے آ جوانا وے ابو بکر آیا کر دے سن آ کے منہ چ لقمہ پاندے سن پہلا اس لقمے نو آپ چباندے سن تے پھر میرے منہ چ پاندے سن کیونکہ صدیق اکبر نو پتہ سی کہ جناب والا اے مائی جیڑی ہے اے کھانا نہیں کھا سکتی کمزور ہے وڈیری ہو گئی ہے فرمایا پہلا آپ کھاندے سن تے پھر مینوں کھلاندے سن پہلا آپ نرم کر کے تے پھر میرے منہ چ پاندے سن اور سونیا اساں تے پتہ نہیں کدی سکی وڈیری ماں نال ایویں دا سلوک کیتا کہ نہیں کیتا اے میرے جناب والا حضرت صدیق اکبر انج دا پیار کردے نے بس بیگانی ماں نال اس وڈیری تے ضعیف ماں نال اسی تے جناب اج دے دور دے اندر کو ضعیف ہوئے
کو جناب اکھاں تو نبی نہ ہوئے کو مزور ہوئے تے اسی او دے کول بہنا پسند نہیں کر دے سکا ویر نہیں بیٹا اپنے ویر کول سکا ویر نہیں بیٹا ماں جناب والا سکا پتر نہیں بیٹا اپنی ماں کول جے بزرگ ہو جائے اے دے کول ویلا ہی نہیں ہوندا ادھر میرے محمد کریم دے خلیفہ خلیفہ اول خلیفہ دوم خلیفہ سوم خلیفہ چارم اے نبی پاک دے صحابہ غریباں نال اتنا پیار کرتے ہیں اپنے منہ اور کتے طریق سے دی مثال بخاتے صحیح نہ سونیا حضرت جناب صدیق اکبر اپنے منہ سے چبا کے تے پھر کھلان دینے پہ ایویں دا ایک اور واقعہ ہے حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اور اصل ریاست مدینہ دے حکمران نے ایک آج دے حکمران نے وہ بھی دعوے دار نے ریاست مدینہ دے غریب مر دینے پہ لوگ کھپ دینے پہ غریب اپنے بچیاں نو زہراں چے روڑ دینے پہ غربت دی وجہ تو بچیاں نو زہر دے دینے پہ غربت دی وجہ تو میں کو سوشل میڈیا تے فوٹو پہ ویندا سا ایک بندے نے جناب والا ایک بندہ تے انہیں اپنے معصوم بچے نو اگے بٹھایا ہویا ہے پلے کارڈ اٹھایا ہے وہ دیتے لکھیا کیے اب میرا بچہ برائے فروخت دے کیونکہ نو کھلان واسطے میرے کو کھانا کوئی نہیں میں بچہ اپنا فروخت کرنا چاہنا میں بیچنا چاہنا ایک جناب والا بیوہ خاتون لاہور دیا سڑکاں تے بیٹھی ہوئی اپنی نکیاں معصوم بچیاں دو بچیاں نو این سامنے بٹھایا ہویا ہے گود دی اندر بٹھایا ہے اب کو غربت بندے نو لول دے دیجے اور غربت بندے نو اینا رسوا کر دے دیئے سونیا بڑے بڑے رشتہ دار اکھاں بدل جاندے نے سونیا اور بڑے بڑے رشتہ دار اکھاں بدل جاندے نے اور سونیا غریب بندے نو جناب والا لوگ نہ اپنے گھر چ بلانا پسند کردے نے نہ اودے گھر چ جانا پسند کردے نے ایڈا جاہل میرا معاشرہ ہے اے جناب والا عورت انہیں لکھیا کیے میں بیوہ خاتون میریاں بچیاں نے تے میں انہاں بیچنا چاہنی ہوں میں انہوں فروخت کرنا چاہتی ہوں کدے بدلے ایک آٹے دی پوری دے بدلے بیچنا چاہتی ہوں کیونکہ میرے گھر دے اندر انہوں کھلان واسطے آٹا بھی کوئی نہیں انہوں کھلان واسطے کھانا بھی کوئی نہیں انہوں کھلان واسطے ساز و سامان کوئی نہیں میں انہوں بیچنا چاہتی ہوں خدا دی قسم لوگوں وقت دے جناب والا کھاندے پیندے لوگوں دے منہ تے تماشا ہے اور بڑے بڑے نمازی پرہیزی بھی مال تے جناب سب بن کے بہ گئے کسے غریب نو دینا پسند نہیں کرتے غریب بھوکے مر دینے پہ وقت دے ریاست مدینہ دے دعوے داراں دے منہ تے تماشائے سونیا اور غریب مر دینے پہ ایک خراٹے لے کے تے سون دینے پہ ہر بندہ صرف اپنے ٹھڈ تے ہاتھ ماردا ہے کوئی مردا مر جائے وہ کھاندا نہیں کھاندا نہ کھاوے اے جناب لوگ تے اپنا سوچ دے نے صرف جان جڑے اللہ والے ہویا کردے نے انہاں نوں مسکیناں دی بڑی فکر غریباں دی فکر ماڑیاں دی فکر اپنے مسلمان بھائیاں دی فکر آخری گل سن لو تے میرا سلام جے ادھر حضرت فاروق اعظم جان میرا عمر راتاں نوں سوندا نہیں ہو عمر نوں راتاں نوں نیند نہیں آندی کس گل تو نہیں آندی عمر ایک تے راتاں نوں رحمان دی عبادت کردا ہے تے دوجا گلیاں بازاراں چ گشت کردا ہے کو ماڑا کو غریب بندہ کو پریشان نہ ہوئے ایک رات دا ٹائم ہے تے میرا عمر اس طرح گشت پیا کردا ہے اسلم غلام نالے چلدیاں جناب ایک جگہ تو گزرتے نے پہ کنا دے اندر ایک آواز پہ گئی ہے آواز کی آندی ہے پئی قیامت دا دن ہوئے گا تے میں عمر دی شکایت کراں گی رحمانو
عمر دے خلاف جناب والا میں شکایتاں لا دیاں گی سونیا ادھر جناب عمر نے آواز سنی تے قدم رک گئے عمر دے ادھر حضرت امیر المومنین متوجہ ہوئے تے جناب اس کلی والے گئے اجازت منگی اجازت مل گئی السلام علیکم وعلیکم السلام اندر جا کے دیکھئے تے مائی بیٹھی ہے ایدی اتھا تو نبی نہیں اماں ہے حضرت عمر فرماتے نے اماں جی اماں نو نہیں پتا کہ آن والا عمر ہے فرماتے نے اماں جی میں ایک گل پوچھنا چاہنا پوچھو جی جوان جی کی پوچھنا چاہتے ہو اے تے دسو عمر کولو کیڑا ایسا جرم ہویا جڑا اینے خلاف ہو گئے ہو عمر کولو کیڑا ایسا گناہ ہویا تے اماں دیئے وے جوانا وے میں تینو جان دیتے میں تینو جان دیتے نہیں تو کتھوں آیا ہے تو کون ہے پر میں تائنہ خلاف ہو گئیاں میں 3 دن ہو گئے کھانا نہیں کھاتا میں پوٹھی پانی بیٹھیاں عمر حکمران وقت دا عمر نو چاہیے غریبان دی بات لگے عمر نو چاہیے غریبان دا خیال کرے حضرت عمر نے سنیا تے اسے ٹائم بیت المال والا چل پہنے غلام نو نال لے آئے جا کے جناب والا راشن لے آئے کھان پین دا سامان جمع کیتا ہے ایک گٹھری بنا لئی ایک بوجھ بنا لیا اٹھان لگے تے اسلام دے امیر المومنین اے میں اٹھانا فرمایا پرا ہو جا نہیں امیر المومنین میں گستاخی نہیں کر سکتا فرمایا اسلم جے تے قیامت نو عمر دے گناہاں دا پار چوک سکنا ہے تے پھر یہ بھی چوک لے جے نہیں چوک سکتا تے پرا ہو جا اور وقت دے حکمران نے اپنے کندیاں تے راشن رکھ لیا ہے اپنے کندیاں تے سامان رکھ کے میرا عمر چل پہ آئے اور سونے تو ایویں دا حکمران بخاتے صحیح نہ جنہیں غریباں دی مدد تے اپنے کندیاں تے بوجھ اٹھایا ہوئے اٹھا کے چل پہ جا کے اپنے اپنا کھانا کھلایا فارغ ہو گئے تے اماں کہیں دیئے وے جوانا میں تینو جان دیتے نہیں تو کتھوں آیا تو کون ہے پر میں میرا دل کر دے میں تینو ایک دعا دے دیا جی اماں جی دونا آن دیئے میں دعا کرنیاں اللہ کرے عمر حکمرانیاں تو لے جائے تے رب تینو حکمران بنا دے حضرت اور کیسا منظر ہوئے گا میرے عمر دیا جناب دل لرزہ کھا رہے کپ کپا رہے زبان لرز رہی ہے اکھاں نم نے دل دے اندر غم دی کیفیت ہے تے مائی بار بار جملے پہ کہیں دیئے حضرت عمر فرمان دے لے فرمایا اماں جی دے لے دعاواں کرنی ہے بھئی میرا ہی نام عمر ہے سبحان اللہ میں ہی تے عمر آیا ہوں میں ہی وقت دا حکمران اماں ڈر گئی کپ کپا گئی معافیاں منگ دیئے بھئی آن دیئے معاف کر دیو میں نو پتہ نہیں لگا فرمایا اماں تو معافیاں نہ منگ عمر تیرے کو معافیاں منگ دائے کیونکہ عمر نو تیرے کول آندیاں لیٹ ہو گئی ہے عمر تیری بات لیندیاں لیٹ ہو گیا ہے آئے آئے واہ عمر میں تیرے احساس تو صدقے جاواں جہاں دیاں عزتاں وار دیاں جہاں تے مقام تیری عظمت تو وار دیاں حضرت عمر فرماتے نے اماں ایک گل دسنا جی امیر المومنین فرمایا ہون تے قیامت نو عمر دیاں شکایتاں نہیں نہ کرے گی ہون تے عمر دے خلاف شکایتاں نہیں نہ لاوے گی آئے آئے عمر نو اینا فکر ہے اس آخرت تے اس عدالت دا حالانکہ میرے عمر نو نبی پاک نے کئی دفعہ جنت دی بشارت سنائی ہے کئی دفعہ حضرت جناب فاروق اعظم
نو نبی پاک نے جنت نبی پاک اپنی اکھاں نال معراج دے موقع تے عمر دا جنت چ محل ویکھ کے آئے نے ہاں سونیا انج مدد کر غریباں نو کھانا کھلا قرآن آندا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا و یتیما و اسیرا نبی پاک دے یاران دی محبت غریبان میرے نبی پاک بھی محبت کر گئے نبی پاک دے چرچے نبی پاک غریبان محبت مسکینہ تے قیدیاں محبت کر گئے اتے میں چند جملے سنانے جانا میرے پیغمبر دی عظمت دھیان کریا تے ذرا دو جملے سن لو تے پھر دعا کری جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے گاج کیا کو سبحان اللہ جڑا نبی پاک دا نوکر دھیان کرے ذرا میرے وال جیڑے پاس کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا ہاتھ چوکیا کو سبحان اللہ مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جڑے پاسے نظر میں پاواں چرچے تیرے نے سونیا تیرے نے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا جڑے لفظ تے نظر میں پاواں چرچے تیرے نے سونیا تیرے نے پاس کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا جتھوں لنگ جائے مہکن راواں چرچے تیرے نے سونیا تیرے نے واہ ٹھڈیو فیصلہ باتیں اچھیا کو سبحان اللہ اور جڑا حضور دا نوکر ہے گج کیا کہ سبحان اللہ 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 میرا دل کردا نبی پاک دی گل کیجیے میں حضور دے یار غار دی گل کر جاواں اچھیا کو سبحان اللہ وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق وہ ہے غار کا رفیق شان مصطفیٰ شان صحابہ حضرت مولانا قاری آصف
نصیر صاحب وہ ہے غار کا رفیق میں تھوڑا جا موشن پڑھاؤ سپیکر نو پائی وہ ہے غار کا رفیق مزار کا رفیق وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق چاہے دن ہو یا رات چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق حضور پوری نور کا وہ اول دیوانہ تھا ادھروں آواز نہیں آتی میں لگتا ہے صرف میں اینا نال بات پیا کرنا تسی بھی آکھو سبحان اللہ حضور پوری نور کا وہ اول دیوانہ تھا حضور پوری نور کا وہ اول دیوانہ تھا حضور پوری نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ پروانہ ایسا مستانہ تھا حضور پوری نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ پروانہ ایسا مستانہ تھا کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی تھا بھی سب سے شفیق ابو بکر صدیق وہ ہے غار کا رفیق مزار کا رفیق وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق پروگرام دی ریکارڈنگ تو یاسین اسلامک سینٹر یوٹیوب تے چینل ہے اور بھائی محمد عبداللہ صاحب تشریف لے آئے بھائی سارے ساتھی یہ تو استفادہ کرو ایک اور بھی جناب میاں ایف ایس ڈی 7310 انہاں دا بھی یوٹیوب تے چینل میاں محبوب عالم صاحب یہ تو بھی تو لب سکتی سارے ساتھی میں ضرور حاصل کرو بندے یہ تھی تھکے بیڑے نہ کتھے جانا ہے یار مراد آباد ایک نمبر کی ہے گلی محلہ ایک نمبر مراد آباد دے وچ بھی ہوں بھی شام تو بعد میں اتھے بھی بیان کراں گا ساتھی کوشش کرو اتھے بھی پہنچو اللہ پاک آج دا پروگرام حاضری اللہ اپنے دربار سے قبول فرمائے سنے و سنایا اللہ مدی توفیق دے میرے نہ پائیاں دی اللہ محنتاں قبول فرمائے نا کی تہاڈا جی نا ہے عبدل جبار تہاڈا عمر نام ہے بھائی محمد عامر گل صاحب میرے رین جو نام نکل گیا ہے بھائی محمد عامر گل صاحب اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے انہاں دے بھائیاں دا نوجوان ساتھیاں دا اللہ پاک پیار قبول فرمائے اللہ دعا کرو اے علماء نہ محبت بڑی کر دے جی تسی بھی کر دیو انشاءاللہ کر دیو کوئی نہ دعا کرو اللہ پاک نبی پاک نے بھی اسی سارے پیار کرنے ہیں کیوں جی کر دیا کہ نہیں کر دے ساڑھا ایمان ہے نا نبی پاک دا چہرہ سب نلو سینو جمیل ہے اور جہان دے اندر اللہ نے کو نبی پاک جیسا سونا بنایا ہے اور گج کے بولو نہیں نہ بنایا پھر دعا کرو آج جڑے علماء نہ پیار کر دینے حضور نہ محبت کر دینے میں دعا کر چلا دعا کرو اللہ انہاں نو حضور دی سنت چہرے تے سجا دی توفیق عطا کر اچھی آمین آکھو دعا کرو جدن ارادہ کر لین اللہ انہاں نو فیملیاں سمیت ادھر ہی انہاں دے آج تے عمرے دا اہتمام فرما سفر ہون اپنے بھائی مقدر جے جنہیں بیٹھے ہو میرے برا ضرور بھائی ارادہ فرماؤ زندگی کا نہیں جے پتا آج رات سونا ہے میں سونا ہے پتہ نہیں اٹھنا ہے کہ نہیں وہ سون تے دور ہے گھر بھی پہنچنا ہے کہ نہیں ایک ساہ ہوتا ہے اگلے ساہ دا پتہ کوئی نہیں چہرہ پھپاؤ اللہ نے سونا بنایا کسی نو پر جدوں بندہ حضور دی زینت تے حضور دی سنت سجا لیتا ہے اللہ اور چار چند لا دیتا ہے اثر حسن بندے دے چہرے تے ادو ہوندا ہے اللہ مدی توفیق عطا فرمائے بھائی عبدل جبار صاحب بھائی عامر گل صاحب دیگر رفقا اللہ پاک سب دی محبت قبول فرمائے حضور دی سنت اپنا دی توفیق دے والد صاحب بیمار نے کہ فوت ہو
بھائی عامر گیل صاحب دے والد صاحب فوت ہو گئے، اللہ پاک جنت الفردوس سے جگہ دے۔ حافظ زہیب صاحب دی والدہ او فوت ہو گئی ہیں، اللہ پاک جنت الفردوس دے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے مالک جتنے آئے نے اللہ آنا قبول فرما، نوجوان پائیاں ساتھیاں اور جناب علماء بھائی محتسب الہی کرو باپ، اللہ سبنا دی محبت قبول فرما۔ یا اللہ پاک عامر گل صاحب اور جناب عبدالجبار صاحب اور جناب اس مسجد امام و خدیب صاحب دیگر رفا کا اللہ سبنا دی محبت محنت کو قبول فرما۔ میرے مالک ساڑے سارے دے گناہ معاف فرما، دل دگنی رات دگنی سبنا نو ترقیاں نصیب فرما، قدم قدم تے فاصلہ فرما۔ جنہ دے ماں پہ فوت ہو گئے اللہ جنت کے گھر نصیب فرما، جنہ دے زندہ نے صحت ایمان والی عمر نصیب فرما۔ یا اللہ جڑے کاروباراں تو پریشان اللہ رزق کے برکت فرما، کاروباری مسائل دور فرما۔ یا اللہ قدم قدم تے ساڈی حفاظت فرما، جو سنیا سنایا اللہ مزید توفیق عطا فرما۔ میرے سمیت جو قلیل نے بیمار نے اللہ روحانی جسمانی چھوٹیاں بڑیاں درونی بیرونی تمام بیماریاں تو سانو نجات عطا فرما۔ ساڈا ایمان شفاوت تو دینا ہے، تیرے علاوہ کوئی دے نہیں سکتا۔ اللہ انہاں بڑیاں تے گولیاں تے میڈیسناں سے شفا تو پانا ہے، اللہ سانو اپنی رحمت صحت نصیب فرما۔ یا اللہ شفائے کاملہ حاضرہ نصیب فرما۔ رب اغفر ورحم انت خیر الراحمین، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔